نوجوان سیدہ زینب نے فرمایا زین العابدین ان ظالمن کہہ دے جاندی وار میرے ویر دی لاش کلوں گزرے آج میں جاندی واری اپنے ویر نو مل جاواں نوجوان جڑے ویلے بہن اپنے ویر دے کلوں گزر دی ہے ڈالے لاشاں دے اوتے آ کے لپٹ گئیاں اپنے ویر دا متھا چم دیاں جسم چم دیاں نوجوان جڑے ویلے قافلہ کربلا تو ٹرے آؤ امام زین العابدین کدے باپ دے چہرے وال ویکھدے نہیں کدے مڑ کے رسول اللہ دیاں پردہ داراں وال ویکھدے نہیں نوجوان جڑے ویلے قافلہ ٹردا جا رہا ہو امام زین العابدین روندے جا رہے ایک بابا وڈیرا کے کہن لگا او نوجوان رونا کیوں ہے تم کو کلا قیدی نہیں بنے آؤ تیرے تو پہلے اللہ دے نبی بھی قیدی بن دے رہے حضرت یوسف علیہ السلام بھی قیدی بنے نہیں امام زین العابدین فرمان لگے قید یوسف دی تے قید عابد دی ایک وچ فرق ہزارہ یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے دارا تیرا کی جاندہ جڑا ایس تو کچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہون کامے تھے رکھیا جائے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ لنگر ہے کتنی جی بڑا لنگر ہے لو جی بڑا لنگر ہے ہون تو سبحان اللہ باندھی کہ نہیں جدہ کھائیے اودا گائیے جدی امی نے دس کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پیچھے ہو جو میرا رابطہ ہوں جوٹ ساؤنڈ والے نا پروردگار نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ پروردگار نے ارشاد فرمایا شہید زندہ مردہ نہ آکھے آج ارد کی دیا اللہ سے مردہ نہیں آکھ دے ارد کی دیا اللہ پر دینچ خیال آ رہا سوال آ رہا شہید کی میں زندہ مردہ دے آپ دیکھے آئے نوجوانو جڑے بیلے واقعہ کربلاؤں ختم ہو گیا امام حسین دا سر ایک دس اتار کے یزیدی نے دیا نوکہ دے لگے جاؤ رہے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے کان لا کے سنیا تے قرآن پڑھوں دی آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ امام حسین دے لبا جو قرآن دی سایت دی آواز آئی فرمایا دنیا والے ہو میرا سچ نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے اللہ فرمایا شہید زندہ ہے فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب اخلو میں شہید بھی دے زندہ بھی قرآن نے آکے شہید زندہ ہے حسین نے دسیا انج زندہ ہے نیدے چڑھ کے قرآن پڑھ کے دسیا انج شہید زندہ ہے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی اور میرا دل کردہ میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے ماں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کے درے کو شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ بھائی سٹیج والے ہو تھوڑا حوصلہ دلاؤ میں پتہ لگے میں اپنے چھ بیٹھا بولو سارے بولو سبحان اللہ گلا خراب ہو جائے آج صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا اخیراتی کربلا والے دا ذکر ہوندہ رہا تو میں سبحان اللہ کہندہ رہا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے جنہ عشق نمازاں پڑھیاں او کبھی نہیں
مردے اے مرداں دے درباراں اُتے ویخ لدی وے بل دے اے مرداں دے درباراں اُتے ویخ لدی وے بل نوجوانوں جنہ عشق نمازہ پڑھیاں اے عشق دی نماز کیڑی ہے اسی فجر پڑھن جائیے تے ظہر تو پہلے گھر آ جانے ہیں اسی ظہر پڑھن جائیے تے عصر تو پہلے گھر آ جانے ہیں عصر پڑھن جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں پر او دی قدرت نو مطلوب سی کوئی انجدہ بھی نمازی ہوئے جڑا آوے پر جاوے نا حسین نے کربلا دی تپ دی ریت جدو سجدہ کیتا نا تو قرآن مجید اللہ نے فرمایا تو سجدہ کر میں تینوں اپنا قرب دے مانگا حسین سجدے چگے تے رب دا اتنا قرب ملیا آکھیا تو قرب نہ مقامی میں سجدہ ہی نہیں مقام میرے نبی نے فرمایا قیامت نو ہر انسان اس حالت چھوٹے گا جس حالت چھو فوت ہوئے گا جول والیوں کیسا منظر ہوئے گا محشر دے میدانے چھے سارے قبران چھو اٹھن گے حسین سجدے چھوٹے گا سارے قبران چھو اٹھن گے میرا حسین سجدے چھو اٹھے گا وہ آج بھی نماز چھے جنہ عشق نمازاں پڑھیاں وہ کدی نہیں مردے آسی عشق دی نماز ایک گرامی قدر حضرات فرشتیاں نے آکھا سی یا اللہ بندہ نہ بناویں وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ فرشتیاں آکھا سی بڑیاں تینے تسبیحاں پڑھن والے اسے بڑیاں تینے سجدے کرن والے اسی بڑیاں تیرا ذکر کرن والے فرشتیاں نو اپنے سجدے تے مان سی پر جدو کربلا دے میدان وچ حسین نے پتر کو ہا کے سجدہ کیتا نا فرشتیاں نو اودو سمجھ آئی کہ جنت دے باغا چ بیٹھ کے سجدے کرنا ہو رہے تے پتر کو ہا کے تے رے دے ٹبیاں تے بیٹھ کے سجدے کرنا ہو رہے حسین دے سجدے نے فرشتیاں دا مان توڑ کے رکھ دیتا تے دسیا انی عالم ما لا تعلمون دا مطلب کیے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے مرداں دے درباراں اٹھے آویخ لدیوے بلدے نوجوانوں شہید دا بڑا مرتبہ تے مقام ہے شہید دے خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے اللہ انہوں جنت چو دا مرتبہ تے مقام دکھا دے دے جدو اللہ کریم جنتیاں نو اپنا خاص دیدار کرائے گا نا توجہ ہے سارے دی اچھا جنت کیسی ہوئے گی جیتے سارے نبیاں دا بھی دیدار ہوئے گا نبی کریم دا بھی دیدار ہوئے گا تے اللہ دا بھی دیدار ہوئے گا اللہ دا دیدار ہوئے گا جنت جاواں دی پھر کوشش کرنی چاہیے دی ہے نا جیتے سارے پاک لوگ من گئے نوجوانوں جنت پاک جگہ اتھے پاکا نہیں جانا ہے اس واسطے جڑے پاک نہیں نہ گناہ کر کے پلید ہو جاندے نے انہوں نے تھوڑا چکر دوزخ دا لگوا کے نا تے پاک کر کے جنت چلے آندہ جائے گا کیونکہ اتھے پاکا نہیں جانا ہے پاک کر کے لے آندے جاون گے جنت جاواں دی کوشش کرو تاکہ اسی پاک ہو جائیے تے جنت دے قابل ہو جائیے اللہ جنتیاں نو دیدار کرا کے آکھے گا جنتیو کیسی میری جنت نمازی کہن گے کیا بات ہے تیری جنت دی حاجی کہن گے کیا بات ہے تیری جنت دی سخی کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی متقین کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی اللہ فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ فرماتا جنت جو ہر چیز موجود ہے جو تسی چاہو اے ہون تسی آپ بھی سوچ لو تسی تے میں کی چاہ سکنے ہیں اللہ فرماتا ہے جو تسی چاہو میری جنت وہی موجود ہے اللہ جنتیاں نو پوچھے گا کیسی میری جنت جنتی کہنے گا کیا بات ہے مولا تیری جنت دی پر شہیدان اللہ فرمایا گو شہیدو تسی نہیں بولے میری جنت کیسی ہے تے شہید کہنے گا ٹھیک یہ پر او مزہ نہیں اللہ فرمائے گا او کیڑا مزہ جڑا میری جنت جو بھی نہیں او کیڑا مزہ ہے شہید کہن گے بڑا مزہ ہے پر وہ مزہ تے نہیں نا ٹھیک ہے جنت پر وہ مزہ نہیں اللہ فرمائے گا شہیدوں کی چاندے ہو شہید عرض کریں گے یا اللہ جے کچھ دینا یہ ایک زندگی پھر عطا کر دیں یا اللہ ایک باری پھر دنیا کے بیج دیں اوہی میدان کارزار ہوئے دشمن دی تلوار ہوئے گردن تیوار ہوئے
باری موقع دے پھر دنیا چ جاواں پھر تیرے نام تو قربان ہو کے آواں پھر تیرا او جڑا دیدار او جڑا تلوار دے سائے تھلے ملیا نا یا اللہ او جنت وچ بھی لطف نہیں ہے میں سچی دسیو یہ عام شہید دا عام مرتبہ ہے تے جڑا سید الشہداء ہوئے سنی ماں دا پتر بولے سبحان اللہ او بولے جی دا پیر علی ہے اور اچھا بولو سبحان اللہ عام شہید عام مرتبات اسی تے سید الشہداء دا ذکر کر رہے ہیں مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے تلوارہ ہوں دیاں دو ایک ہوں دی لوہے دی تلوار تے ایک ہوں دی عشق دی تلوار فرق ہے وے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیں دیئے پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیں دیئے کربلا وچ عشق دی تلوار بھی چلی تے کربلا وچ لوہے دی تلوار بھی چلی جڑے لوہے دی تلوار نال شہید ہو گئے وہ بھی زندہ نے تے جڑے او دے عشق دی تلوار نال شہید ہو گئے وہ داتا صاحب بھی زندہ نے تے بابا فرید بھی زندہ نے جیڑا او دی راہ چ شہید ہو جے وہ لوہے دی تلوار دا تے ذکر ہی نہیں کیتا انہیں آکھا جیڑا بھی میری راہ چ ٹر جائے وہی شہید ہے وہی زندہ ہے لوہے دی تلوار والے بھی زندہ نے تے عشق دی تلوار دے قتیل بھی زندہ نے گرامی قدر حضرات آئیے میں تو ہنو جلدی نہ 10 محرم اللہ چلا محرم الحرام دے 10 تاریخ بارو باری سارے ٹر گئے جدو میرے امام دی باری آئی نا ایک نیدہ آکے جدو امام علی مقام دے دل انور تے لگیا تے دل دے وچ گزر کے پار گزر گیا ایک تیر آکے تے اپنی پیشانی آپ دی تے لگیا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین وال تشریف لیا وہ لگے نا تے آپ نے رو کے خیمے وال بکھیا اس ویلے شمر آپ دے قریب آیا تے کہنے لگا حسین تو تے صبح دا پتران دی اللہ شاہ تے بھی نہیں رویا اپنی بار کیوں رویا فرمایا ظالمہ میں کوئی اپنے دنیا تو جاواں تو نہیں رو رہا کہنے لگا کیوں رویا آپ نے فرمایا کہ اکبر نے ڈگ دیا میں نو آواز ماری میں نے چپ سنبھالیا عباس نے ڈگ دیا میں نو آواز ماری تے میں نے اٹھایا قاسم نے ڈگ دیا میں نو آواز ماری تے میں نے اٹھایا انہوں محمد نے ڈگ دیا میں نو آواز ماری میں انہوں نے بھی اٹھایا حبیب ابن مظاہر نے ڈگ دیا میں نو آواز ماری ہور نے ڈگ دیا میں نو آواز ماری وہاں بن عبداللہ قلبی نے ڈگ دیا میں نو آواز ماری میں سارے نو چکے ہیں انہوں میری باری آئی ہے تے خیمے والے بیکھ رہے ہیں تے پیچھے نظری کوئی نہیں ہوندہ میں آواز کنوں دے ہوں کنوں آواز دے ہوں میں نو کون اٹھاوے گا کون میری لاش اٹھاوے گا نوجوانوں سویلے ایک سفید رنگ دی جولی ظاہرے ہوئی نالے ہاتھ پہ کہہ بھی تو آواز آئی آجا بے پردیسی پترا بے میں چکلاواں بچ جولی شالا جان تو زخنوں سارے جتنا لاش مٹی بچ رو لی پھر سارا بدن حسین سخیدہ تیرہ نال کرو دا پھر بھی سید ریت تدیتے نیت نماز کھلوتا سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تدیتے نیت نماز کھلوتا اڈا جول والے ہوتے جہل گاؤں والے ہوتے قرب و جبار تو آنے والے ہوتے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین تے تشریف لے آئے تے شمر آپ دے سینے تے بیٹھ گیا شاہ جی انہیں جدو ایسا کر کے تلوار اٹھائی نا تے امام علی مقام فرمام لگے ایک باری ذرا اپنے سینے تو تھوڑا کپڑا تے ہٹا انہیں کپڑا ہٹایا تے امام حسین مسکرا پہ شمر بول کے کہنے لگا تیرے سارے پتر ٹر گئے ویر ٹر گئے بھانجے ٹر گئے بتیجے ٹر گئے آپ ہی تو ٹر چلے ہیں تے ایک ایڑا مسکران دا ویلا میں تیری گردن اتارا لگا آپ نے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے کہنے لگا نبی تے ہے پر مسکرایا کیوں ہے
فرمایا نانا جان نے فرمایا سی کہ میں ویکھ رہا کہ ایک دو رنگ دا کتا چتکبرے رنگ دا کتا میری آل دے خون جموں پہ مار دے فرمایا ایک گل میں نو اج سمجھ آئی کہ اصل میں تیرے سینے تو کپڑا ہٹا کے تیرے جسم دا رنگ بکھے شمر دے جسم دے اتے پھل بیری دی بیماری سی کہ یا دوستان دے جسم تے سفید داغ ہوندے نے پھل بیری برس شمر دے جسم تے برس تے اور پھل بیری دے داغ سن دو رنگ دا جسم سی آپ نے ارشاد فرمایا میرا نانا سچا نبی ہے تو یہ دو رنگ دا کتا ہے جڑا نبی دی آل دے خون چموں پہ مار دے شمر نے ظالم نے تلوار اٹھائی تے مولا حسین دا سر اقدس جدو ترد سن تن تو جدا کیتا گرامی قدر حضرات اے جڑی آسمان دے تے شام نو تو ہنو مغرب السرخی نظر آن دی ہے نا مغرب تو پہلے اثر تو بعد کتابہ چا لکھے ہے کہ امام علی مقام دی شہادت تو پہلے اس سرخی آسمان چا نہیں سی امام علی مقام دی شہادت دے بعد اس سرخی آسمان تے آئیے آج بھی حسین نو آسمان ڈوبدہ بھی روندہ ہے تے نکلدہ بھی روندہ ہے سورج طلوع تے غروب ہے حسین نو آج بھی روندہ ہے گرامی قدر حضرات امام علی مقام دی شہادت دے بعد ظالمہ نے کیڑا کیڑا ظلم ہے جڑا نہ کمایا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے خیمے نو اگاں لگا دیتیاں رسول اللہ دیاں دیاں تے بہواں ایک خیمے چ جاندی انہوں اگ لگ دیئے دوسرے خیمے جاندی انہوں اگ لگان دے دینے تیسرے خیمے چلیے جاندی نے پردہ دار رسول اللہ دیاں دیاں ایک خیمے چ کٹھیوں کے بیٹھ گئیاں حضرت بی بی سکینہ میرے امام دی چھوٹی جی بیٹی بابا وال ویکھ کے نا جدو بابا دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے تے سکینہ خیمے دے بار کھلو کے روئی جا رہی ایک یزیدی ظالم گزر گیا حضرت سیدہ سکینہ دے کنہ تو والیاں اتار کے لے گیا خون دا فوارہ کنہ چو نکلے سیدہ سکینہ دوڑ کے جا کے تے اپنی پھپھو زینب دے قریب گئیاں اس ویلے سیدہ زینب اپنے خیمے چا اثر دی نماز پہیاں پڑھ دیاں سن اگلی بات سنو ویر دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے تے بہن اثر دی نماز پہ پڑھ دیئے ساڑھے کل واقع کربلا دے دو چشمدید گوانے ایک سیدہ زینب تے ایک زین العابدین امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا تے مکے پہنچیا مکے تو ٹوریا کربلا آئے کربلا وچ قربانیاں دے کے قیدی بن کے کوفے گئے کوفے تو ٹورے ملک شام یزید قید خانیاں تک گئے یزید قید خانیاں تو نکلے مڑ کربلا آئے لاشا دفن کر کے مڑ مدینے واپس آئے فرماتے نے 6 مہینے دا سفر مدینہ تو لے کے مڑ مدینے آن تک آپ فرماتے نے اتنے سفر تے اتنی صعوبتاں تے مصیبتاں دے باوجود انہاں 6 مہینے چ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد نماز دا سجدہ بھی چھوٹتا نہیں بیکھیا ایتھے سبحان اللہ کہنا آئی کربلا دا پیغام تے آئی کربلا دا نچوڑ تے آئی فکر حسین تے آئی پیغام حسین او ویر نے نیزے دی نوک تلے بھی سجدہ کیتا تے بہن ویران دی اللہ شاہ تے بھی سجدے پہ کر دی جنہ موقع تے عورتاں وین کر دیا نا انہ موقع تے زینب سجدے پہ کر دی سی جے لکھاں سلام نے نہ حسین دے آخری سجدے نو تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو میں گھر چے کمیت ہوئے نیند نہیں آؤں دی اتے 72 لاشاں دا ڈھیر لگے سارے ہی اپنے سیدہ زینب سجدے کری جا رہی مدینہ تو لے کے کربلا تک حسین حسین سی پر کربلا تو لے کے مدینہ تک زینب حسین سی میں او کربلا سناما لگا جڑی 10 محرم دے بعد والی ہے او سیدہ زینب تے امام زین العابدین نے بیکھی ہے نوجوانوں سیدہ سکینہ دے کنہ چو والیاں کھو کے تے کہ یزیدی دوڑ گیا کنہ چو خون دا فوارہ نکلیا دھیاں والیوں سیدہ سکینہ دوڑ کے پھپھو دے خیمے چ گئی تے پھپھو اثر دی نماز پہ پڑھ دیئے سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی ہے سکینہ نے رو کے سینے لا کے فرما دیا دیئے 2-4 دن اور صبر کر جا ویکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر پکا کے بڑھ دی رو ویکھی نوجوانوں ادھر اس عورت نے پانی دا پیالہ پیش کیتا ذرا توجہ کرو اثر دی نماز دا ویلہ میں تو ہنو 10 محرم دی اثر سنا رہا پانی دا پیالہ پیش کر کے کہنے لگی سیدو پانی پی لو پانی وال ویکھیا تے ویر دی پیاس یاد آئی سیدہ زینب پیالہ ہٹا کے کہنے لگیاں بی بی جدہ حسین ورگا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جائے
اس بہن کو پانی نہیں پیتا جاندہ. عورت کہہ لگی میں کوئی بیگانی تے نہیں, میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں, خون دے کے شہادت دا رتبہ پا گیا. سیدوں میرا پانی قبول کرو, میرا بھی کربلا چے حصہ پہ جاوے. نوجوانوں سیدہ زینب نے پیالے دا پیالہ پکڑیا. سیدہ زینب پانی دا پیالہ لے کے امام زین العابدین دے خیمے چے آ گئیوں. زین العابدین دا سر چک کے اپنی گودی چے رکھے آؤں. فرما دیا میں پترہ یکاں کھول یتیم ہو گئے ہیں. پانی دا پیالہ جڑے ویلے لبا دینا لگایا, امام زین العابدین نے پیالہ ہٹایا. فرما دینے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں. فرما دیا میں تینوں بخار بڑا شدید ہے, اکھاں کھول کے بیخ تیری پپو زینب آئی ہے. امام زین العابدین نے پانی دا پیالہ ہٹایا. کہنے لگے پپی اماں تُسا پانی پیتا یا نہیں پیتا. فرمان لگی آوے تو چھوٹے پہلے تو پی لائی. امام زین العابدین کہنے لگے پھپھی اماں یہ پہلے چھوٹیاں پینا ہوئے, پھر میری بہن سکینہ نو پلا جو میرے نالو چھوٹی آئی. فرما دیا میں پیالہ لے کے سکینہ کھلے آ گئی. سکینہ دے لبان نال پیالہ لگایا. فرما دیا نہیں سکینہ پانی پی لائی. سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین پلا دے ہوں. فرما دیا میں پانی لے کے گئی ساؤں. وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر وڈے پین گئے. سکینہ پانی دا پیالہ پھڑ کے کربلا بل دوڑ پئی. سیدہ فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہیں. مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہوئے, میں اپنے ویر اصغر نو پانی پلانے چلی ہوں. سکینہ نو ٹھوکر لگ گئی. پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا. کربلا دی تب دی ریت نے پانی پی لیا. میرے حسین دی سکینہ پیاسی رہ گئی. میاں صاحب فرما دینے اداک دہ دیا انہاں زور نہیں لایا. وہ بیٹھے آئے من رضائی دنیا کو پیاسے تر گئے. وہ تین دنیا دے سوائی. دنیا تو پیاسے ٹر گئے دین دنیا دے سائیں. نوجوانوں سیدہ سکینہ نے دوڑ کے جا کے سیدہ زینب نے اٹھایا, گوتی چلے آ کے تے تھپکیاں دیوان لگ پیاں. ادھر ہولے ہولے مغرب دے نماز دا کربلا چ وقت آیا. بھائی میر حسن جی جڑے ویلے سیدہ زینب نے مغرب دی نماز پڑھی نا تے کربلا دے میدان چ ہولے ہولے ہن اندھیرا چھانا شروع ہو گیا. اچانک سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا سکینہ کتھے گئی ہے. آپ فرما دیا میں دائیں بائیں سارے خیمے چ ویکھیا سکینہ نظری نہ آئی. دوسرے خیمے چ جانی سکینہ نظری نہ آوے. آپ فرما دیا میں ڈھونڈ دی لگی جا رہی ہے سکینہ کدھرے نظری نہ آئی. تے کنا چ او آوازاں گونج دیاں جڑیاں امام حسین نے جاندی بار فرمایا سی خیمے والیوں میری سکینہ دا خیال رکھے آ جائے. سیدہ زینب فرما دیا میں ڈھونڈ رہی تے رات گہری ہو گئی. اولادہ والے بیٹھے ہو اللہ نہ کرے رات دا سما ہوئے تے بچہ گھر نظری نہ ہوئے تے ماں تے باپ تے قیامت بیت جاندی ہے. کربلا بھی ہوئے باپ تے بھائیاں دا سایہ سر تو ٹر جاوے تے سکینہ نظری نہ آوے تے سیدہ زینب دا اس ویلے کی حال ہو جاوے گا. سیدہ زینب نے ڈھونڈ دیا پھر دیا آوازاں مار دیا سکینہ کتھے گئی بیٹی سکینہ کتھے گئی. نوجوانوں سیدہ زینب فرما دیا اچانک میں نے خیال آیا. میں دوڑ کے کربلا دے میدان وچ آئی. دھیاں والے کلیجہ پھٹ جاندہ ہے. سیدہ زینب نے بکھیا میرے امام دی بیٹی سکینہ امام حسین دے قدمہ وچ لٹی ہے. سیدہ زینب چکے سینے نہ لا لے آؤ. فرمان لگیاں نہیں سکینہ ندیے کی پہ کرنی ہے. کہن لگی پھپھی اماں بابا دے سینے دے سو نہیں
मैनू बाबा बगैर नींद नहीं आती। फरमादियां नी सीने ते सौन वाली है, कदमां च क्यों लेटी है? कहन लगी फुफी अमा सीना ते मिलिया ही नहीं। जालमा तीर मार मार के मेरे बाबा का सीना छलनी कर दिता है, सीने ते जगह ही नहीं मिली। बाबा के कदमां च सौ गई। सैयदा ज़ैनब लैके खैमे वाले टुरियां। सकीना मुड़ के कहन लगी बाबा खैमे च फिर जावांगी, ये वादा करो रोज सीने ते सुलान आया करोगे। इमाम हुसैन दी लाश तड़प गई। सैयदा ज़ैनब खिंच के खैमे वाले जा रही हूँ। फरमादियां ने शाला कोई परदेस न थी वे, कख जिना थी भारे, ताड़ी मारे उड़ाना बाहू। असी आप आए उड़न हारे हो। सैयदा ज़ैनब सैयदा ज़ैनब सकीना नु खैमे च लेके आई, थपकी दे के सुलाया। हुण मैं तुहानू 10 मुहर्रम दी ते 11 मुहर्रम दी दरम्यानी रात सुनावा। और रात जिहड़ी ज़ैनब ते सकीना ने पहली रात जिहड़ी हुसैन दे बगैर गुजारनी है। और रात जिहड़ी मुहम्मद दी आल ते बड़ी डाढ़ी रात सी। सैयदा ज़ैनब ने सकीना नु थपकियां दे के सुला के ते मां दी गोदी च रखिया। रातों रात ढली ते आ फरमादियां मैनू ख्याल आया जंगल बियाबान है, साड़ियां लाशां बिखरियां पईयां ने, कोई जानवर आके लाशां नू नुकसान ते बेअदबी ना करे। आ फरमादियां मैं तलवार पकड़ी ते करबला दे मैदान च आ गया। एक लाश ओथों लैके आउंदियां ने ते एक लाश ओथों लैके आउंदियां ने। औरत दा लोगां ए पहलू मशहूर कीता कि औरत बड़ी बेसबरी होती है। औरत के बारे लोग कहते हैं कि औरत हिम्मत मर्द नालों थोड़ी होती है। पर वाह ज़ैनब अली दी ये धी मैं तेरी हिम्मत तो भी सदके जावां ते तेरे हौसले ते सबर तो भी सदके जावां। 71 लाशां ते विच वीर दी लाश 72 लाशां जमा करके ते ढेर लगा लिया। इमाम हुसैन दी तलवार पकड़ के ते सैयदा ज़ैनब लाशां दा पहरा पईयां देंदियां। रातों रात ढली ते सैयदा ज़ैनब फरमादियां मैं वेख्या और दूर एक शुतर सवार आ रहा है, बड़ी तेजी नाल आ रहा है। आवाज़ दे के फरमादियां वे आने वाले जरा ध्यान लावी अगे मुहम्मद दे शेर सुते होए नहीं। फरमादियां अगे मदीने दे शहजादे सुते होए नहीं। आने वाले ने आके वेख्या तो चेहरे ते नकाब ते कहने लगा आओ दूर लाशां किदियां ने। फरमादियां मैं परदेसां दे पुत्रां दियां लाशां ने। उन्हें पूछा ओ दो लाशां कितनियां? फरमादियां ये मेरे वीर हुसैन दे पुत्र दियां लाशां ने। उन्हें आख्या ओ कौन है जेड़ा नेज़े दी नोक ते चढ़ के कुरान पे पढ़दा? रो के फरमादियां मैं परदेसन दा वीर हुसैन है, कदे मदीने वाला हुसैन हुंदा सी हुण करबला वाला हुसैन बन गया है। नौजवानों वाला टुरिया लगा जा रहा। सैयदा ज़ैनब आवाज़ दे के फरमादियां ने बेओन बादिया सादा पूछ के टुर चले आए अपना भी जाती वार दस जाओ। उन्हें मुड़ के देखे अपने चेहरे तो नकाब बताया। फरमाया तुद गरीब दा नाना बचड़ी तेरा पैरा देखने आया उस वेले किथे से नाना जदों असगर गया तरहाया। और रात या ते ज़ैनब नू पता किवें गुजरी ते या ज़ैनुल आबिदीन नू पता किवें गुजरी। मियां साहब फरमाते ने लंबी रात विछोड़े
गुजरी सै वरियां दी खबर ले आवे कौन मुहम्मद ए सजना दूर गया दी। लंबी रात विछोड़े वाली ते गुजरी सै वरियां दी। और रात की में गुजरी है ज़ैनुल आबिदीन जाने ते ज़ैनब जाने तो उन्हां दा खुदा जाने। नौजवानों जदों 11 मुहर्रमुल हराम दा दिन तलू होया ना, बच्चों नूं जरा चुप कराओ जी, खामोश कराओ। यजीदियां नूं भुख लगी ते उन्हां की कीता, इमाम हुसैन दा ना एक ऊंट ज़बह करके ते ओदा गोश्त बना के कबाब बना के सालन बनाया ते खान वास्ते बैठे। जदों खाना खान वास्ते बैठे तो सारा सालन खून बन गया। एक यजीदी ने इमाम ज़ैनुल आबिदीन नूं आके कोड़ा मारिया ते कोड़ा मार के कहने लगा तू सानू दसिया क्यों नहीं तेरा ऊंट कोई बीमार है? असी सुबह दा लग के हुण सालन बनाया ते दोपहर वक्त होया, खाना खान दा वक्त होया, वो खून बन गया। आपने फरमाया मेरा तो कोई ऊंट बीमार नहीं। आपने फरमाया उस जालिमों मेरा केड़ा ऊंट ज़बह कीता जे? कह लगे वो जिहड़ा ऊंटां दी कतार च 5वें नंबर ते खड़ा सी उस ऊंट नूं ज़बह कीता। तड़प के फरमान लगे लांती उस ऊंट नूं क्यों ज़बह कीता जे? उस ऊंट ते बह के मेरा वीर अकबर मदीने आया सी। फरमाया उहदे ते बह के अकबर मदीने आया सी। फरमाया लो यजीदियो साडे इम्तिहान मुक गए ते तुहाडे शुरू हो गए जे। तुसां सानू जितना ज़बह करना सी कर लिया। हुण अल्लाह दी कुदरत दी दलील बन गई है कि रब ने हुसैन दे लश्कर दा कोई जानवर भी ज़बह नहीं जे होण देना। हुण ज़बह होंदियां वारियां तुहाडियां आ गईयां। साडा इम्तिहान मुक गया ते तुहाडा शुरू हो गया जी। नौजवानों 3 दिन तक यजीदी करबला दे मैदान विच रहे। इन्हां 3 दिन दे अंदर इन्हां लांतियां ने अपनी लाशां नूं दफन कीता, पर इमाम हुसैन ते उन्हां दे रुफाका दीयां लाशां उंज ही करबला दे मैदान च बिखरियां पईयां रहियां। 3 दिन के बाद इन्हां रसूलुल्लाह दीयां धीआं नूं ते इमाम ज़ैनुल आबिदीन नूं कैदी बना लिया। हथ कड़ियां ते पैरां च बेड़ियां ते लोहे दा तोक इमाम ज़ैनुल आबिदीन दे गले च पहनाया ना ते ऊंटां दीयां कतारां लगा के ते रसूलुल्लाह दीयां धीआं नूं ऊंटां दीयां पुश्तां ते बिठाया गया। कोई गद्दी ते पलान भी नहीं रखिया ताकि ऊंटां दीयां हड्डियां इन्हां नूं चुभन ते तकलीफ ज्यादा होवे। ओ जेड़ा पिछला ऊंट सी ओदे ते सैयदा सकीना दी वारी आई। पहले ऊंट दी मुहार इमाम ज़ैनुल आबिदीन नूं पकड़ाई गई। एक हाथ विच मुहार है, एक हाथ विच इमाम ज़ैनुल आबिदीन दे अपने बाप दे सिर वाला नेज़ है। उस तसव्वुर ते कर दुख दा ते गम दा इमाम ज़ैनुल आबिदीन नूं बुखार भी है। छोटी जी उम्र है ते खून बाप दे चेहरे दे विच पुत्र दे चेहरे ते पिया डिगदा। पिछे वेखदे ने ते रसूलुल्लाह दी पर्दादार धीआं कैदी ने, ऊपर वेखदे ने ते बाप दा सिर नजरी आंदा है। पैरां वल वेखदे ने ते बेड़ियां नजर आउंदियां, हत्थां विच हथ कड़ियां नजरी आउंदियां। नौजवानों मैं केड़ा रंग देवां बीबी ज़ैनब कैदन बन के शाम वाले जदों चली गया सी अर्श खुदा दा नाले कबर रसूल दी हली। ए बीबी ज़ैनब ओ कैदन बन के शाम वाले जदों चली गया सी अर्श खुदा दा ते कबर रसूल दी हली। नौजवान सैयदा ज़ैनब ने फरमाया ज़ैनुल आबिदीन इन्हां ज़ालिमां नूं कह दे जांदी वार मेरे वीर दी लाश कोलों गुजरे आज मैं जांदी वारी अपने वीर नूं मिल जावां। नौजवानों जिहड़े वेले बहन अपने वीर दे कोलों गुजरदी है ताले लाशां दे उत्ते आके लिपट गईयां, अपने वीर दा मत्था चुमदियां जिस्म चुमदियां। नौजवानों जिहड़े वेले काफिला करबला तो टुरिया इमाम ज़ैनुल आबिदीन कदे बाप दे चेहरे वल वेखदे
نے کدے مڑ کے رسول اللہ دیاں دیاں پردہ عمل ویکھدے نے نوجوانوں جڑے ویلے قافلہ ٹردا جا رہا ہو امام زین العابدین روندے جا رہے ایک بابا وڈیرا کے کہن لگا او نوجوانا رونا کیوں ہے تم کو کلا قیدی نہیں بنیا ہو تیرے تو پہلے اللہ دے نبی بھی قیدی بن دے رہے حضرت یوسف علیہ السلام بھی قیدی بنے نہیں امام زین العابدین فرمان لگے قید یوسف دی تے قید عابد دی اج وچ فرق ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال میں پردے داراں ایک بازار ہی چکا پلا گزریا تھے کہ بابا امام زین العابدین روندہ وے کے کہنے لگا پترا نہ رو نہ رو آپ نے فرمایا بابا منو کہنا روما نہ قرآن پڑھ کے ویک اللہ فرماندہ وَبِيَدَّتْ عَيْنَوْهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماندہ یعقوب دا کہ یوسف بچھڑیا تے رو رو کے باپ دیا اکھا نبینا ہو گئیاں فرمایا بابا دا تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے فرمایا میرے تو سارے یوسف ہی بچھڑ گئے میری ملت نوجوانوں قافلہ ٹردا جا رہا امام زین العابدین ایک بازار چ گزرے تے آپ نے دیکھا کسائی بکری پہ ذبح کرے بکری ذبح ہوندی ویکھے تے بابا یاد آ گئے فرمایا کسائیا وہ انہوں پانی پلائے وہ کہنے لگا جی میں نے پانی بھی پلایا تے پٹھے بھی پائے نے میں نے پتا جانور ذبح کریے تے پانی پلا کے ذبح کری دے امام زین العابدین رو کے فرما دینے وہ کوفیو وہ تسی کتنے ظالم ہو وہ جانورانو پانی پلا کے ذبح کر دیو تے سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے وہ سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے نوجوانوں قافلہ ٹردا جا رہا 11 تے 12 تے 13 تے 13 تے 14 محرم دی درمیانی رات آئی نا جدو ایک قیدیاں دا قافلہ جا رہا اچانک شاہ جی عشاء تو بعد دا ویلا تے قافلہ ٹردا ٹردا اچانک امام حسین دے سیر والا نیزہ زمین چ کھب گیا یزیدیاں بڑا زور لگایا پر نیزہ اکھڑدا نہیں ایک ظالم نے امام زین العابدین نو آکے کوڑا ماریا تے کہنے لگا تیرے باپ قرآن پڑھ سکتا تے اے نہیں دس سکتا ٹردا کیوں نہیں امام زین العابدین نے ہاتھ جوڑ کے کہنے بابا بخار بڑا شدید ہے میں تو کوڑے نہیں کھا دے جان دے بابا دسو ٹردے کیوں نہیں وہ کیوں نہیں ٹردے نوجوان نے جدو سارا دن سکینہ او پچھلے اونٹتے سی نا تے اپنے سجے ہو کے تے کدے کھبے ہو کے بابا دا چہرہ ویکھ دیا او دور بابا دا چہرہ نظری آؤں دا نیزے دی نوک ہوتے پر جدو اندھیرا ہو گیا نا تے اس سیدزادی نو بابا نظری نہیں آ رہے سکینہ اونٹتے اٹھ کے کھڑی ہوگی کہ میرے بابا دا چہرہ نظری آوے پتیاں دے مون چم کے آئیو تے پتران دے مون چم کے آئیو نا اللہ سارے دے نصیبہ چ کرے تو ہاڑے تے میرے پتر تے دیاں بڑے سونے تے بڑے لاڈلے ہونگے پر ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے سن سکینہ اونٹتے کھڑی ہوگی کہ میرے بابا نظری آوے نوجوانوں جنہیں بہار پکڑی سی نا اس ظالم نے سیدہ سکینہ دے منہ تے تھپڑ مار دیتا سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئیاں قافلہ ٹردا جا رہے تے سکینہ اونٹ تے پیچھے او گلی چ ڈگی ہے آوازاں دے کے کہہ رہی ہے اکبر ویرا مینوں نال لے جا عباس چاچا مینوں نال لے جاؤ کوئی نہ سندا تے آواز دے کے کہندیاں بابا کوئی نہیں سندا تے تسی رک جاؤ اپنی سکینہ نو نال لے جاؤ امام حسین دے سر والا نیزہ اس ویلے زمین چ کھب گیا امام حسین دے لباں دی آواز آئی پترا کیویں ٹرا پیچھے میری سکینہ ڈگ پئی امام زین العابدین فرماؤں لگے پھپھی اماؤ میرے پیروں چے بیڑیاں دوڑیا نہیں جانا ذرا پیچھے جا کے بیکھا جے سکینہ کتھے رہ گئی سیدہ زینب قافلے دے پیچھے آئیاں دیکھے سکینہ ریتے لیٹی ہے آوازاں دے کے کریے بابا تیری سکینہ ڈگ پئی ہے مینوں آ کے لے جاؤ سیدہ زینب نے چکے سکینے نال لایا آکے اپنے اونٹ تے گودی چ بٹھا لیا نالے تھپکیاں دے دیاں نالے روندیاں نہیں تے فرما دیاں نہیں شالا مرننا اے بیر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا بیر نہ کوئی او
اس کی دنیا تو لینا نوجوانوں قافلہ ٹردا جا رہا جب کوفے دا بازار آیا نا یزید نے ظالم نے اعلان کرایا کہ کوٹھیاں تے چڑھ کے تے تماشا دیکھو معاذ اللہ انہیں لوگوں نے یہ نہیں دسیا کہ رسول اللہ دیاں دھیاں قیدی بن کے آ رہی ہیں انہیں یہ مشہور کرا دیتا کہ یزید دی حکومت دے معاذ اللہ باغی آ رہے ہیں یزید نے آکھے کوٹھیاں تے چڑھ جو سارا زمانہ تے سارا شہر تاکہ لوگوں نے عبرت ہو جائے کہ جڑا یزید دا مقابلہ کرے گا دا حال کیتا جائے گا پر جدو قافلہ کوفے دی گلیاں چو گزریا نا نوجوانوں کسی نے نا اس طرح کر کے خشک کھجورا یعنی چھوہارے سٹے کہ قیدی نے تے پکھے نے تے قیدیاں نو کچھ کھامن نو دئی دے ایک چھوہارا آکے نا تے سیدہ سکینہ دی گود چڑھ گیا آپ نے اس طرح کر کے کھجور منہ چ ڈالی نا تے سیدہ زینب نے منہ چ انگلی ڈال کے کھجور باہر نکالی فرما دیا سکینہ اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے تو یہ سارا جگ ساڑھے صدقے کھا کے پل دے تو یہ 2-4 دن ہور پک برداشت کر ویکھے قیامت تک میرے نانی دی امت تیرے نام دے لنگر بڑھیا کرے گی میرے ملت دے نوجوانوں اچانک ایک گھر وچوں نا ایک مائی وڈیری نکلی تے سکی روٹی دے 2 ٹکر پکڑے سیدہ زینب تے قریب آکے کہہ لگی دھیے تو پردیسن بھی لگنی ہے تے قیدن تے پکھی بھی لگنی ہے اے روٹی کھا لے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے امام حسین دی بیٹی بیوی امام حسین دی بہن ہے عبداللہ بن جعفر دی بیوی او عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو بڑا تاجر ہے جڑی اتنی امیر خاتون تے سخیہ ہے کہ جتے بوئے تے ہر ویلے مگتیاں دیاں کتاراں لگیا رہندیاں نے تے امام حسین ورگے سخی نے کدن آکھیا بہن زینب کہ تھوڑے پیسے بچے نے بھی جوڑ کے رکھ تے ہس کے فرما دیا نے سونیا میں نو انج لگدا رب میں نو دیندہ ہی منڈن واسطے لے مائی نے پردیساں چا جدو سکی روٹی دے ٹکر دیتے نا تے سیدہ زینب ٹکر ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں مائی انج ویکھ کے کہہ لگی نہیں دھیے تو کون ہے رو کے فرما دیا ماما جڑے پردیسی ہوں نا انہاں دی برادریاں نہیں پوچھی دیاں مائی کہہ لگی میں نہیں پوچھ دی بیٹی میں نے تیرے وچ مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے اج اینے مہینے بعد پردیساں چ ماں دا نام سنیا تو سیدہ زینب رون لگ پئیاں فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی جدو جوان سما مدینے بسدی رہی ہوں میں نبی دی بیٹی زہرا دے برتن دھوندی رہی ہوں سیدہ زینب فرما دیا نے اماں انہاں ویلیاں دی کو گل سنا دے مائی کہنے لگی ایک دن میں برتن بھئی دھوندی ساؤ سیدہ زہرا نے پوچھے آیا اماں کیڑے شہر دی رہنے والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سن کے سیدہ زہرا بڑی دیر روندیاں رہی ہوں میں پوچھا سیدہ روندیاں کیوں سیدہ فرمان لگی ہیں راز دیاں گلاں نے فرمائی ایک دن بیدائیں آوے گا تیرے کوفے دیاں گلیاں چو ایک قیدیاں دا قافلہ گزرے گا او جدو گزران انہوں نے پانی پلا دیں انہوں نے بھوک لگی ہوئے گی کھانا کھلا دیں آج میں گھر بیٹھی ساؤ آباد آئی کو قیدیاں دا قافلہ گزرے آئے لوگ اٹھیاں تے چڑھ گئے مینوں سیدہ زہرا دی گل یاد آئی میں دیکھیا گھر جو روٹی دے کوئی نہیں سکی روٹی دے 2 ٹکر نظری آئے ایری لگے آ گئی آؤ سیدہ زینب رون لگے پئی آؤ فرما دیا اماں انہاں ویلیاں دی کوئی اور گل سنا مائی کہن لگی جدو میں مدینے بس دی رہی آؤ سیدہ زہرا دی ایک چھوٹی بیٹی زینب سی نانو لوریاں دن دی رہی آؤ سیدہ زینب روئی جا رہی آؤ مائی کہن لگی نہیں دھیے رونی کیوں ہے نبی دی بیٹیاں دیا گلاں سنا رہی آؤ فرما دیا اماں جیڑی زینب دیا گلاں کرنی ہے میں اوہی زینب مائی دیا چیخ نکل گئی آؤ کہن لگی اللہ جنہ دا کدے بازارہ چلو گا نام نہیں سے لے آؤ اس عالمنا محمدیاں دیا نو بازارہ چلے آئے نہیں اس مائی نے قدم پھڑ لے کہن لگی سیدہ جے کوفے والے نو بد دعا دینی آؤ مینوں بد دعا نہ دے آجے میں رہندی تے کوفے جا پر میں کوفے
کوفی نہیں میں تے تیری ماں دی نوکرانی ہوں سیدہ زینب نے آنکھیں اٹھا لے عرض کر دیا نے نیلی چھت والے ہوں اس مائی نے پردے ساتھ سمیں اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آبیں انہوں ساتھا پرونا سمجھ کے معاف کر دیں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدموں چڑھے گے بھئی اس مائی دی روح برباد کر گئی اے ملک جنا تھی شرما کریں دے اے رب کریں بڑے آیاں قیدی بن کے شام چلی آؤں او علی دیاں جوائیاں کوئی غیرت مند انسان اپنے گھر دی کسی خاتون دا نام بھی کسی غیر اگے نہیں لیندہ اور یزیدی کتنے ظالم سانو محمد دیاں پردہ دار دیاں نو بزانا چلے قیدی بنا کے لے جائے پر انہاں دے بھی پردے تو صدقے تے واری جاواں وہ بھی پردہ ایسا کر گئیاں کہ ملک جناتی شرما کر دے ملک جناتی شرما کر دے تے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نو چلیاں او زہرا دیاں جائیاں میری ملت دے نوجوانوں میں ایک ایک رنگ دے ماں تے بڑا وقت درکار ہے بس ایک قافلہ ٹریا کوفے دے بازاروں چ گزر کے تے ابن زیاد دے دربارے چایا ابن زیاد نے آکھیا کہ نہیں انہوں نے یزید دے دربار چ ملک شام پہنچاؤ قافلہ مدینے تو ٹریا سے مکے مکے تو کربلا کربلا تو کوفے آیا کوفے تو مڑ انہوں نے ملک شام بھیجیا گیا جدو یزید دے دربار چ پہنچے نا رستے چ کی ہویا پھر کدے عرض کرانگا یزید دے دربار چ پہنچے تے یزید تخت تے بیٹھے امام علی مقام دا جدو سارے اقدس تھالے چلا کے یزید دے سامنے پیش کیتا گیا تو یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری اس ویلے حضور ایک صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے ظالماں نہ مارے نہ ہونٹاں نو میں نبی نے چوم دیا ویکھے ہے یزید کہنے لگا تو نبی دا صحابی نہ ہو دو میں تیرے ٹکڑے کر دینا فرما دے صحابی دا ادب کرنا ہے تو او دا کردہ ہی نہیں جڑا محمد دے موڑیاں تے کھیڑتا رہے ہے امام زین العابدین ہاتھ کڑیاں تے بیڑیاں پہنا کے یزید دے دربار چ پیش کیتا گیا یزید نے پوچھے کون ہے آکھیا ہے حسین دا پتر تے علی دا پتر ہے کہنے لگا ایک کیوں بچ کے آ گیا انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب سامنے آ کے کھلو گئی ہیں بعد نے لکھیا یزید دے دربار دا واقعہ تے بعد نے لکھیا ابن زیاد دے دربار دا واقعہ مگر جدے بھی دربار دے ہے تو یزیدی سن یزید نے آکھے نبی قتل کروں ایک کیوں بچ گیا سیدہ زینب دے سامنے آ کے کھلو گئی ہیں تے فرما لگی ہیں یزیدہ لانتی ہے کہ گل سن لئی تو کربلا چ ساڈے نہ جو کرنا سی اسی خدا دی رضا سمجھ کے چپ رہے بولے نہیں ایک ہی زین العابدین بچے ادھے چو قیامت تک محمد دی نسل ٹرنی تے سید پیدا ہونے نے فرمان لگیاں اوتھے تے میں رب دی رضا سمجھ کے چپ رہیاں جے تو زین العابدینوں ہاتھ بھی لگایا نا میں نو نہیں پتا قیامت کدوں آنی ہے پر آج انج دی بد دعا کرانگی قیامت آج ہی آ جاوے یزید ڈر گیا کہنے لگا میں اپنی زندگی جتنی بہادر خاتون نہیں دیکھی وہ جڑی تی علی دی ہوئے تے للکار بھی علی والی ہوئے صبر حسن والا ہوئے تے ہمت حسین والی ہوئے اور پردہ سیدہ زہرا پاک ورگا ہوئے شکل امہ خدیجہ الکبریٰ ورگی ہوئے اور جدو گرجی تے انج لگے جو میں علی پہ بول دینے یزید ڈر گیا امام زین العابدین والبے کے کہنے لگا تسی ہار گئے تے سی جت گئے امام زین العابدین نے فرمکھی میں کہنے لگا تیرے باپ دا سر تھال جتے میں تخت بیٹھا آو ایک میرے نام دے ڈھول پہ باج دے نقارے پہ باج دے میری فتح دے تسی ہار گئے تے اسی جت گئے امام زین العابدین خاموش رہے ادھر اذان جمعہ دی آواز آئی جب مؤذن نے پڑھے نا اشہدو ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھڑکا کے فرمان لگے اذان دین والے آ تینو محمد دی قسمیں تھے چپ کر جا وہ چپ کیتا تھے آپ یزید والوے کے فرمان دنے اے اذان ہے تیرے نانے دا نائے کہ میرے نانے دا
یزید کہنے لگا نانا تے تو آڈا یہ فرما پھر تو ہار گیا تے حسین جت گئے کہنے لگا او کمیں آپ نے فرمایا ظالمہ تو چاندہ سا اذان بند ہو جائے میرا بابا چاندہ سی میرے نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرے ڈھول صبح بجنے تے کل بند ہو جانے نکارے بند ہو جانے تخت مٹ جانا فرمایا میرے نانے دی اذان اج بھی ہو رہی ہے میرے نانے دی اذان کل بھی ہونی ہے میرے نانے دی اذان قیامت تک ہوئے گی تے جب تک مناراں دے وچوں اذان دی آواز آندی رہے گی تو ہارے رمے گا تے حسین جتے ہی رہے گا آج جڑی فجر دی اذان ہونی ہے نا یہ اذان صرف خدا دی نماز دا بلاوہ ہی نہیں یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے نوجوانوں یزید نے جتنا ظلم کرنا سی کر لیا امام زین العابدین نے کہنے لگا قافلہ لے کے مدینے واپس ٹوٹ جاؤ آپ آئے ساری زندگی مدینے گزاری ہائے وہ اج بھی جا کے مدینے گھر ویکھو جڑا امام زین العابدین دے جنہوں بیت الحزن کیا جاندہ ہے جتھے اج بھی نور دیاں برساتاں ہوں دیاں نے نوجوانوں اس بیت الحزن دے اندر امام زین العابدین نے زندگی گزاری دروازہ کھڑکے کہ امام زین العابدین دا آپ نے فرمایا کون بارو آواز آئی حضور میں نو پٹھے چاہی دے اپنے جانوراں واسطے آپ نے فرمایا اوتھے آتے پنڈ بن کے لاجا جتنے چاہی دے پنڈ بن کے ٹورے آتے امام زین العابدین نو کہنے لگا تو سا میں نو پہچانے میں کون فرمایا جدو پہلے دن میرے بوئے منگتا بن کے آیا سا میں تینوں اس دن پہچان گیا سا کہنے لگا کون فرمایا کربلا جدو میرے بابا حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن ایک گھوڑے تے تو بیٹھا سن تو یزید دا فوجی ہے تو میرے بابا دا قاتل ہے وہ بڑی حیرت نہ مڑ کے کہنے لگا او سیدو او تو انہوں پتہ ہے کہ میں توڑے باپ دا قاتل ہاں پر میں تے توڑے دروازے جنی بار بھی آیا تو سکھا دے خالی ٹورے ہی نہیں سن کربلا دا پیغام کیے امام زین العابدین نے فرمایا تو ہاڑے تے ساڑھے چاہی تے فرق ہے فرمایا کربلا چسی تیرے پرونے سا مدینے تو ساڑھا پرونا ہے جو اپنے وڈیاں کو سکھیا سی تو کیتا ہے جو اپنے وڈیاں کو سکھیا وسی کری جا رہے ہیں میری ملت نوجوان